اندر جانا تے پھر باہر کون سمانا جے میں تینوں کے اندر جانا تے پھر مقید جانا اندر بھی تو تے باہر بھی تو تے ہر تھاں تو ہی تو پتر اسماعیل تے ہاجرہ نو چھوڑے اوتھے ہی میرا گھر ہے یا اللہ مینوں کیویں پتہ لگے گا تیری جگہ کیڑی ہے مکان کتھے بنانا ہے بیت اللہ کتھے بنانا ہے ہن سنو بیت اللہ دی تاریخ کی ہے اللہ کریم نے فرمایا میرے ابراہیم تسی ایتھے کھلو جاؤ آسمان تو بدل آئے گا سایہ کرے گا جتھے جتھے سایہ ہوے گا اوتھے اوتھے میرا گھر بنا دیا جتھے جتھے سایہ ہوے گا جتھے جتھے سایہ بدل کر دے گا فرمایا اوتھے اوتھے میرا گھر بنا دیا جے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پتر اسماعیل نو فرمایا پتر اسماعیل عرض کیتی ابو جی حکم ہوے فرمایا پتر ذرا اٹھ پتھر لے کے آ حضرت